چمڑی کو آزان مکو فکر گیا وچ کربل دے ترٹ مان گیا اون بیمار عباس تیری روکن سو تھوڑے میں جرت کوئی نہیں میرا رستہ تو سنیرے روک سکتے انہاں کے سر روک کے لکھے سو جناب غازی عباس انہیں اپنے گھوڑے کو ایر لئیے ایک پاسو گھوڑے کو ایر لئیے بے پاسو جناب عباس اپنی تلوار نیام دنی چکٹ کے ایمیں لہرائیے اور جناب عباس دی تلوار لہرامان دے رہی ایمیں معلوم تھی جنہیں کربلا دی دھرتی تے بجلی بھئی چمک دیئے اس دی ہک جھاتے ہیں تھاندی بھئی جھاتے ہیں ای سب کو انتے سکتے لیں ای سب کو انتے سکتے لیں جناب عباس دی تلوار دا چلن دا منظر دے کہیں سید نے منظر کشی کر چھوڑیے وہ دے جناب عباس جڑے تلوار چلائیے انہوں دی تلوار چلا مردہ منظر کچھ ہی میں نظر آدھا پیا ججا حقل ندی میدان اندر سبحان اللہ سبحان اللہ ججا حقل ندی میدان اندر جناب عباس دی حقل دے اندر ایمیں معلوم تھی جہاں جنہیں لہجہ علیدہ ہوئے ججا بردارے تقدیر دگچ پئی حل چل گئی لگے ڈاٹھے جھڑک میں نارے چھٹ حلیاں کوفے شہر جاں باجاں ظالم دے در دیوارے بریز تھیا باطل دے خوشک کنارے جناب عباس صفحہ چینے دے ہوئے جناب عباس صفحہ تو پرواز کرے دے ہوئے پہنچن دریا تک گھوڑا دریا دے وچ پاتا ایک بک پانی دا بھرے ایویں منہ دے قریب کھیلنے بھلا دریا چ سٹ کٹنے ہن ایندوں تے کچھ ذوق والیاں نے اپنے دماغ دے مطابق آکھیا کہ جناب عباس پانی پیونا چاہتے ہیں لیکن معصوم بالاں دی ترہ یاد ہے جناب عباس پانی سٹ چھوڑے لیکن میں محقق نہ صحیح اساتذہ نوکر ضرور ہاں میرا دل میرا دماغ میرا ذہن میری ضمیر ہدیے جناب عباس پانی پیمن واسطے نہیں چاہیا جناب عباس ایویں پانی چاہیا ہے واللہ تقید نال پانی دریا تے سچ کے فرمائے قیامت تک نہ کھائے کہ مجبور ہیں اسا اگر چاہوں تو پانی پی سکتے ہیں مجبور کوئی نہیں بلکہ اللہ دی مرضی دے اگوں مامور ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ذکر شہداء کربلا سبحان اللہ جناب عباس پانی سٹ کرتے والا دریا دے پہلو مشکیزہ پانی دا بھرے نہیں مشکیزہ پانی دا مونڈے دے سٹے نہیں جناب عباس جنہ صفحہ کو چیر کے دریا تک پہنچے ہیں جناب عباس نے پانی بھر کے بلدیاں تک تو صفحہ والا برابر ہو چکی ہیں برابر ہو چکی ہیں جناب عباس گھوڑے پا کے گھوڑا دیکھو میں دریا چھپا کے پانی پیمن دا آکھے لیکن تے پانی تو منہ کرن دی بجے ادھے منہ چاہ کے سر ہلا جی تے سر ہلا کے جو سا چھوڑے جانور ضرور ہاں لیکن زہرا دے گھر دا نمک کھادم تے کیمیں ہو سکتے اولاد مصطفیٰ دے بچے پیاسے ہوں میں پانی پیواں گھوڑا تسا تو اڈا ڈھے ہون آخری مارکا آگئے میرے نال کیمیں وفا کرے سے تھوڑے زبان حال نہ تمہیں سر جھکا کے گویا عرض کی تھی سونا ایک واری میں ایڑ تمارو میں کو اگر میدان کربلا دیاں ساریاں کناریاں تے میں پرواز کرے دا نظر نامہ تا میں کو حسین دے گھر دا لنگر کھاوان والا نا سبحان اللہ سبحان اللہ
میرے حسین دے پاک شہباز بھرا جناب عباس ہون اپنی آخری جنگ دا مرحلہ شروع کیتا ہے بلا دشمن صفہ کو جناب عباس چری دین بعض روایات دے مطابق دوجے حملے دے اندر جناب عباس نے بھی یزیدیاں کو سٹے کچھ نے لکھے کہ میرے حسین دے پاک شہباز نے ای مرحلے دے اندر 70 یزیدی کو ٹک کے پاسے سے بھگائے جناب عباس پرواز کرے دے آنے انہوں تیر آنے انہوں تیر آنے جناب عباس تیر بھی بچینے وار بھی بچینے دل بھی ارادہ اے ہے جنگ زیادہ نہ کر رہا بلکہ جتنا جلدی ہوئے پانی گھن کے معصومہ تک پچاما ای بچاؤ دے اندر کیمرے کے ظالم دی تلوار جناب عباس دیکھو بازو سے لگیے بازو قلم تھے جلدی دنال میرے عباس تلوار بھائی ہاتھ بھی پکڑیے جلدی دنال پکڑ کے جڑا لٹکتا ہویا بازو ہوئی انہیں تو جناب عباس بے نیاز ہو گئے اور بھائی ہاتھ بھی تلوار چاہیانے حالوی جنگا دے کرے جنہیں او بازو بھی قلم تھے جناب عباس نے پانی دا مشکیزہ اپنے پاک مود بھی چپاتے جھک گئے پانی دے مشکیزے تھے گھوڑے کو ہاتھ گھوڑیا بازو قلم تھی گئے نہ ہون میں نیزہ چلا سکتا نہ میں تلوار چلا سکتا میرے نال وفا کر ہکواری میں کو مولا حسین کے قدمہ تک پہنچا چھوڑ گھوڑی میں اگلیاں لتا چاہیے اپنے صبح دنال ایویں دشمنہ کو چیرن شروع کی دس گھوڑا بھی بے حد زخمی ہو گئے یہ دوران ایک تیر آئے اون پانی دے مشکیزے دے پیوست ہوئے پانی دا مشکیزہ گر رہے میرے پاک عباس آبر کے فرمایا مولا تیری بے نیازی ہے جانور جنگل دے درندے چرندے پرندے پانی پینے بین لیکن کوثر دے ورطان والے ساکی کوثر دی اولاد تک پانی نہیں پہنچا مولا تیری مرضی لیکن تیرے فرشتیاں نہیں تھے پورا نہیں تھے تیری ذات نہیں تھے میں عباس پانی دی نیون دے اندر کوئی کوتا ہی نہیں کی تھی لیکن مولا تیری مرضی دے اگوں ساری مرضی نہیں چل سکتی انجھے پانی مشکیزے والا لڑ گئے جناب عباس بے حد زخمی ہو چکے ان جناب عباس دی شہادت دا یہ آخری مرحلہ ہے ایک او سن سی جے کو علم ادب نال بھی تعلق ہو سی اندر الفت بھی ہو سی قربان جاواں جناب پاک عباس جناب عباس جلے پانی دا مشکیزہ لڑ گئے جناب عباس میں سر جو چاہے ایک ظالم دا تیر سنسنان آئے جناب عباس دی پاک اکھ دے وچ لگ گئے اور ہاتھ نال ہن کوئی نہ بازو ہن کوئی نہ جناب عباس تیر کٹے جناب عباس اون تیر نے اپنیاں گولیاں دی وچ رکھ کے ایویں چچڑ تے کٹن واسطے سر مبارک تو امامہ شریف جناب عباس سر مبارک تو امامہ شریف لگتا ہے سر مبارک دے خالی تھا پہلے نے گرز مارا ہے جناب عباس سر بھی شگاف پہ گئے ہن ہی اکھ دے وچ تیر لگا ہوا ہے جے سر مبارک تو خون دا فوارہ نکلا ہے بھئی اکھ دے وچ خون جمع ہو رہی ہے ہن دوویں اکھی بند جناب عباس کتنے تک دشمن دی واراں دی تاب آمنا ان بدن تو تلواراں چل چکی ہیں تیراں نال زخم پریج گئے نیزیاں دیوار پجینے جناب عباس جڑے گھوڑے دی زین تو فرش زمین تے ہیں ایویں خیام روح کر کے امام دیوار گھر میں چڑھ سکتے یا سیدہ ادرکنی یا سنرا ادرکنی یا رکنا ادرکنی یا مولا ادرکنی اے میرا سہارا حسین اے میرے دلہ پیارا حسین اے میرا سردار حسین اے میرا آقا حسین ذرا اپنے نوکر میں خبر رکھیں انہوں جناب والی عباس گھوڑے دی زین تو فرش زمین کو وفاد حق ادا کر کے تلے بیان میرے حسین نے کرنا تک آواز جو گئی ہے میرا حسین جیویر دی
دی حقل تے آئے جیویں ویر دی آواز تے میرا حسین آئے ای مقام تے گئے ادیب پردے تے ادب دا حق ادا کرے دے ہوئے وادی نو حقل دا پہنچن ہا میرے حسین دا آمن ہا ان ہے پس منظر کیا ہا فرمین لتھا قرض لہا کے زینو تو قرض لہا کے زینو تو مکروز حسین دی مادہ پھٹ جگر گئے سیدانیاں دے ڈٹا خاک تے پیو سورا غازی لطا ادوش میرے کمینہ ریا فوج پڑی کو آدھا مکو فکر گیا بچ کربل دے ترٹ مان گیا اون بیمارا عباس تیری جرت تو صدقے تیری شجاعت تو صدقے میرا حسین جلدی جنال آئے لیکن قسمت دی گال جناب عباس زمین تے آئے میرا حسین جس روح تو عباس تو آئے ایک عباس تا پاک کٹیا ہویا بازو میرے حسین کو ات مل لے پیا کٹیا ہویا بازو ات مل لے اگر کوئی کربلا مولا گیا ہوئے بل میرے سمجھامنی چوک نہ تھی سی تو کو ایک جگہ تے بازار دے اندر اچھان دراسی لکھیا کھڑا ہو سی اتنا جناب پاک عباس دا کھپا بازو قلم ہوئے بل بھائی جان دے لکھا کھڑے اتنا عباس دا سچا بازو قلم ہوئے میرے حسین اون بازو کوئی چاہیے اتھے تحت بھی جہالے تلوار پکڑی ہوئی ہے میرے حسینی میں تلوار عباس دے حق دے وچوں گنن دا ارادہ کیتا ہے لیکن شیر خدا دے شیر بچڑے نے بڑی مضبوطی دنال تلوار پکڑی ہوئی میرے حسین بھی تھا نکلیے صابرہ دا بادشاہ روئی پائے رو اپنے ویر دے میں ہاتھ کو چم کے فرمے دے ہونتے وطنوں ہاتھ جاغازی ہونتے وطنوں ہاتھ جاغازی کیہیں کماسی تلوارے تجھے کٹے ہو بازو شاہدین تے پان تمارن سارے جن تو پر مشکن تو ہمیں تیر گئے لگ پارے تیرے پانی بھرن کو یاد کرے سے تی معاشر تئی حبدارے چنانچہ جناب عباس وفادی دنیا کے اندر اے جنا رقم پر آ گئے اے جنا لکھوا گئے کہ میرے حسین نے جناب عباس دے کول پہنچ کے جناب عباس دے سینے دے بوسا دے کے متھے دے بوسا دے کے جنگال میرے حسین فرمائی جی میں رضامندی دا میرے حسین اعلان کیتا فرمایا میں راضی ویر عباس تے سبحان میں ویر عباس تے کر سادے نال وفا گئے جعفر تیار مانگو بازو راہ حق دے وچ کٹوا گئے ایکوں اجر خدا ودا آپ دے سی جیویں نال حسین نبھا گئے ہے بچڑا ہے در سفر دا جگتے نوکر سجوا گئے سبحان اللہ سبحان اللہ جناب عباس جی میں وفا دا حق ادا کیتے جی میں جرت دا حق ادا کیتے سمجھدار بندے جاندن کہ ذریت بعدها من بعد تجلی دے مطابق عباس مظہر علی ہے مظہر شیر خدا ہے مظہر اور وارث جرت اسد اللہ ہے جی میں مولا علی نے ہر میدان دے اندر میرے پاک نبی دنال وفا دا حق ادا کیتا ایویں جناب عباس نے ابن رسول فرزند رسول جناب حسین دنالی وفا دا حق ادا کیتا اللہ انہاں وفاواں دا صدقہ اللہ انہاں جرأتاں دا صدقہ اللہ انہاں دے نفوس مطمئنہ دی پاکیزگی تے طہارت دا صدقہ سارے گناہ معاف فرماوے سارے تے کرم فرماوے ساری اور سارے آبا و اجداد دی مغفرت و بخشش فرماوے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.